ہاں جی چاچا جی، کی ہویا جے؟ طبیعت لگدا تہاڈی چوکھی خراب اے، کی ہویا اے؟ او بس بچیا، پتہ نہیں کنے کو دن ہن رہ گئے نیں، تھوڑے ای رہ گئے نیں۔ تسی چاچا جی ٹینشن نہ لوو، اللہ خیر کرے گا۔ اللہ اج ماڑا وقت اے تے چنگا وقت وی لیائے گا۔ اج جے ساڈے کول پیسہ کوئی نہیں تے پیسہ اللہ دوے گا۔ میں جانا کدھرے کوئی کم لبھنا وا، سب نالوں پہلاں میں تہاڈا علاج کرانا، تسی ٹینشن نہ لوو۔ اللہ خیر کرے گا، اللہ تہانوں صحت دوے گا۔ تے میں چلاں واں باہر، دعا کریا جے کدھروں مینوں کم لبھ جے۔ تے سب نالوں پہلاں میں تہاڈی جیہڑی نا دوائی دا بندوبست کرنا وا۔ اللہ خیر کرے۔ دعا کریا جے، اللہ خیر کرے۔ میرا پترا، جیوندا رہ، اللہ تندرستی دے تینوں۔ ایتھے لگدا کم شروع ہویا اے۔ یا اللہ پاک خیر کریں، ایتھوں کم لبھ جے، میں اپنے چاچے دا علاج کرانا اے۔ ایس ٹائم مشکل وقت اے، میرا چاچا بڑا بیمار اے۔ السلام علیکم بھا جی، کی حال اے؟ جی وعلیکم السلام، الحمدللہ۔ بھا ہوری کتھے گئے نیں جیہڑے ٹھیکیدار نیں؟ تسی کی آکھنا اوہناں نوں؟ استاد جی، میرا چاچا بڑا بیمار اے، میں کم کرنا اے تے مینوں کم دی ضرورت اے، پیسے دی ضرورت اے، تے اوہناں نال ملا دیو، میں کم کرنا چاہنا واں۔ او بھا جی، میں تہانوں گل دساں۔ جی۔ ایہہ ٹھیکیدار کولوں نہ کرو کم۔ کیوں، کی ہویا اے؟ ایہہ تے دیہاڑی نہیں دیندا۔ او اللہ خیر کرے گا، میں تے بڑی آس امید دے نال آیا واں، مینوں استاد ہوراں نال ملاؤ۔ کیوں نہیں کوئی دیہاڑی دیندا؟ اج دے دور چ وی کوئی کسے دا حق ماردا اے؟ تسی مینوں ضرور اوہناں نال ملاؤ۔ چلو بھا جی، میں فیر ملا دینا، آجو۔ جی۔ ہاں جی، ہاں ظفر۔ اوہ بندہ اے کہندا میں کم تے رہنا واں، مینوں بڑی مجبوری آ۔ کیوں جی بھائی جان؟ جی بھا جی، مینوں کم چاہیدا اے۔ میرے چاچے دی طبیعت بڑی خراب اے تے میں بڑی جگہ توں کم لبھا اے، لیکن کم نہیں لبھا۔ میں آس امید نال آیا واں کہ ایتھوں مینوں ضرور کم لبھے گا تے تسی مینوں کم لا لوو۔ او بھائی، اسی دیہاڑی 1000 روپیہ دینے آں۔ بھا جی، دیہاڑی تے ہر پاسے 1300 چلن ڈئی اے، تسی کیوں 1000 دیندے او؟ او نہیں، اسی 1000 ای دینے آں دیہاڑی۔ جے وارا کھاندا ای تے لگ جا، نہیں کھاندا تے جا میرا ویر ٹر جا۔ چلو بھا جی، میرے تے گھر دے حالات ایس ٹائم بڑے خراب نیں تے ٹھیک اے، تسی مینوں دیہاڑی لا لوو۔ چل ٹھیک اے ظفر۔ ہاں جی۔ ایہنوں ریت چڑھا اُتے۔ ٹھیک اے جی۔ ہاں جی بھا جی، میں تے سارا دن کم کر لیا، ہن تے شام ہو گئی اے تے ٹھیکیدار صاحب کول مینوں دیہاڑی لے کے دیو، آویا جے۔ چلو جی۔ یار، توں پیسے منگنے آپ ای آ، تے میں تیرے نال چلے جانا واں۔ چلو آ جاؤ، میں آپ منگ لینا۔ چلو۔ بھا جی، میں اپنا کم مکا لیا اے تے مینوں ہن جیہڑا نا دیہاڑی دے دیو، میرا چاچا بیمار اے، میں اوہدی دوا لیاؤنی اے۔ او بھا، کیہڑے پیسے؟ اجے توں اک دیہاڑی لائی اے تے تینوں پیسے دے وی دئیے۔ بھا جی، میرے چاچے دی بڑی طبیعت خراب اے تے تہاڈی مہربانی اے، پیسے دے دیو۔ تے میں خراب کیتی اے تیرے چاچے دی طبیعت؟ بھا جی، تہاڈی او میرا ویر، گل سن، بڑیاں گلاں نہ کر۔ اسی پیسے مہینے بعد دینے آں، اسی روز دے پیسے نہیں دیندے۔ بھا جی، میرا کم نہیں چلدا، میرا چاچا بیمار اے، آؤ تہانوں میں وکھانا واں، اوہدی طبیعت بڑی خراب اے تے تساں پیسے دینے نیں تے میرا کم چلنا اے، نہیں تے اوہناں نے ہور بیمار ہو جانا اے۔ تہاڈی مہربانی اے، پیسے دے دیو۔ او میرا ویر، بہتیاں گلاں نہ سنا، ٹھیک اے؟ دل کردا ای کم کر، نہیں او کردا تے نہ کر۔ پیسے مہینے بعد لبھنے نیں۔ مینوں سویرے دسیا سی میرا چاچا بیمار اے، میں ایتھے دیہاڑی کرن آیا؟ بھا جی، تاں ای تے میں 300 روپے گھٹ تے دیہاڑی تہاڈے کول لگا واں، مجبوری دی وجہ توں کہ میرا چاچا بیمار اے، تے دے چھڈو پیسے، تہاڈی مہربانی اے۔ او نہیں آ بھائی، ساڈے کول نہیں ایہہ قانون اے روز دے پیسیاں دا۔ ایتھے سارے بندے لگے نیں، ٹھیک اے، اسی پیسے مہینے بعد ای دینے آں۔ اوہ بابا لگا ای ہووے آؤندا ای پیا، اوہنوں پچھ لے، مہینے بعد اسی پیسے دینے آں۔ بابا جی۔ ہاں جی، ہاں جی۔ دسیا جے، مہینے بعد پیسے لبھدے نیں؟ ہاں، پیسے مہینے بعد لبھدے نیں۔ ایتھے روز والا قانون کوئی نہیں اے۔ بھا جی، تہاڈی مہربانی اے، مینوں دے چھڈو، میرے چاچے دی طبیعت بڑی خراب اے۔ او جا نکل اگاں، رکھ دابڑا ایتھے، چل۔ چل، چل، چل نکل ایتھوں۔ آ گیا ایڈا مزدور۔ یار، چاچے دی طبیعت بڑی خراب اے تے ایہہ ٹھیکیدار بڑا ظالم اے۔ ایہنے ساری دیہاڑی میرے کول کم وی کروایا اے تے ہن مینوں پیا آہندا کہ میں دیہاڑی نہیں دینی۔ تے میرے چاچے دی طبیعت بڑی خراب اے، تے میرے چاچے دی طبیعت تے بڑی خراب اے۔ میں اوہنوں کہہ کے آیا ساں کہ میں شام نوں پیسے لے کے آواں گا۔ تے میں چاچا تینوں دوا لیا کے دیاں گا۔ ہن اللہ ہی اے وارث میرے چاچے دا، پر ایہہ ٹھیکیدار نے میرے نال چنگی نہیں کیتی۔